خالق کائنات ارشاد فرماندا ہے الذین ينفقون اموالهم باللیل والنهار سرا وعلانیہ فلهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ آیت کریمہ دے اندر خالق کائنات نے جڑا حکم ارشاد فرمایا ہے او لوگ جڑے اپنے اموال اللہ دے رستے دے اندر قربان کر دینے، اعلانیہ طور تے بھی کر دینے، چھپا چھپا کے کر دینے، صبح ہووے تامی رب دے نام تے خرچ کر دینے، شام ہووے تامی رب دے نام تے خرچ کر دینے، ارشاد فرمایا فَلَهُمْ أَجْرُهُمْ عِنْدَ رَبِّهِمْ، انہاں لوگاں دا اجر انہاں دے رب کائنات دے بارگاہ دے وچ محفوظ ہے، نہ انہاں نو کوئی خوف ہوئے گا، نہ انہاں نو کوئی غم ہوئے گا۔ میں عرض کر رہا حضرت سیدنا ابو الدہداء رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے جدوں ویکھیا اس بندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بیان کردہ شرائط نو تسلیم نہیں کیتا، نہ اس گل تے آیا ہے سونیا پیسے لے کے درخت دینا، نہ اس گل تے آیا ہے کہ پیسیاں دے نال جنت دے درخت دے ضمانت لینا۔ حضرت ابو الدہداء رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نیڑے ہوئے نے، نیڑے ہو کے فرماندے نے سنگیا میرا نام ابو الدہداء ہے، کیا تو میرے باغ دے بارے بھی جاندہ ہے؟ آخدہ ہے ہاں ہاں میں تیرے باغ دے بھی جاندہ، مدینے دے بڑے باغاں میں جو تیرا باغ ہے 600 درختاں تے مشتمل تیرا باغ ہے، تیرے باغ دے اندر تیری رہائش تیرا محل ہے، ٹھڈے مٹھے پانی دا چشمہ تیرے باغ میں جاری ہے۔ حضرت ابو الدہداء رضی اللہ تعالیٰ عنہ آپ نو آخدہ ہے میں اے بھی جاندہ تیرے اس باغ دے پھل دے متلاشی تے منتظر پورے مدینے والے پورا سال رہندے نے۔ حضرت ابو الدہداء رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے تیرے کول ایک درخت ہے، میرے کول 600 درخت نے، اے 600 لے خدا واسطے ایک درخت دے دے مدینے والے نو منانا ہے۔ اتھے ہن میں ایک شعر نہ پڑھا، مالا والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندا، ایتھے اوتھے دو ہی جہانی تے سخی کنگال نہیں ہوندا۔ حضرت ابو الدہداء رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے ایک درخت دے بدلے 600 درخت دے ناما کیا سودا منظور ہے؟ اس نے آکھیا جناب ہور کی چاہیدہ ہے، ہن تے سودا بالکل منظور ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ حضرت ابو الدہداء رضی اللہ تعالیٰ عنہ حاضر ہوئے نے، عرض کر دینے یا رسول اللہ میں اپنا کم کر کے آیا، تسی جڑا حکم فرمایا ہونو حکم پورا کرنے دا بیل آیا گیا ہے۔ میرے آقا نے بارگاہ وچ عرض کر دینے یا رسول اللہ تسا حکم فرمایا سی جیڑا بھی درخت لے کے آئے جنت دے درخت دے ضمانت ہے۔ عرض کر دینے یا رسول اللہ کیا اللہ وعدہ پورا کرے گا؟ سرکار نے فرمایا ان جملیاں تے دھیان کرے آجے یا رسول اللہ ایک درخت دے ملنے دا کیا اللہ دا وعدہ پورا ہوئے گا؟ میرے آقا نے فرمایا نہیں نہیں ایک درخت دا وعدہ پورا نہیں ہوئے گا۔ حیران ہوئے نے میں تے اپنا پورا باغ دے دیتا ہے یا رسول اللہ کی بجائے میرے آقا نے ارشاد فرمایا او تے ایک دے بدلے ایک درخت ملن دا وعدہ ہے، تو پورا باغ رائے خدا تے قربان کیتا ہے۔ اللہ نے اتنے درخت عطا فرمائے نے جیڑے نہ گنتے ہو سکدے نے نہ شمار کیتے جا سکدے نے۔ تین مبارک ہوئے مصطفیٰ بھی راضی ہے، سونا خدا بھی راضی ہے۔
اللہ اکبر کبیرہ۔ ایک درخت نہیں، وعدہ سی ایک دے بدلے ایک دا، تو 600 درختاں دا باغ تے رب نے۔ اچھا حدیث مبارکہ دے جملے نے صرف درخت نہیں، پھلاں دے نال لدے ہوئے درخت جڑے گنتی وچ ہی نہیں آ سکدے رب نے او عطا فرمائے نے۔ اچھا جناب ہن رب دے نام تے دیویے نا وقت ہو چکا ہے، میں آج گلاں تے ڈھیر کرنیاں سن لیکن اتھے ختم کرساں۔ رب دے نام تے دیویے جدوں تک تشہیر نہ ہو جائے چین ہوندا، 4 بندے نہ آکھ لین با فلاں حاجی صاحب بڑی سخاوت کیتی ہے، دل نو قرار ہوندا نہیں۔ تے جس بندے تے نیکی کیتی ہے انہوں تانے مار مار کے یودہ سر جھکا جڑ دیاں بھئی یاد رکھی میں تیرے تے نیکی کیتی ہے۔ لیکن صحابہ کرام دا جذبہ ویکھو، باغ دے وال گئے نے، کتھے گئے نے؟ باغ، جیڑا باغ سی نا 600 کھجورا، چونکہ محل سی، بیوی بچے باغ وچ نے، ہون جیڑا رب دے نام تے دیتا ہے پھر او دے وچ قدم ہی نہیں رکھیا۔ توجہ کرے آجے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال دنیا دے درخت دے کے جنت دے درختان دا سودا کرن والا حضرت ابو الدحداء جدوں واپس اپنے گھر آئے نے باغ دے وچ قدم نہیں رکھیا، حالانکہ بچے بے باغ وچ نے، بیوی بے باغ وچ ہے۔ حضرت ابو الدحداء رضی اللہ تعالیٰ عنہ دوروں کھلوتے نے، تھے کھلو کے اعلان کر دینے، یا ام الدحداء اخرجے من الحائط فقد بعتہو بنخلت فی الجنہ۔ اے دحدہ دی ماں باغ وچوں باہر آ جا، کیونکہ میں باغ نو جنت دے بدلے ویچ آیا، اس باغ نو جنت دے بدلے بیچ کے آیا۔ اے امت دحدہ بار آ جا۔ جنابے والا ساڑھے ہاں مزاجے وے، اگر مرد کوئی نیکے کر کے آ جائے، گھر آلے قبیلے آلے اس نو کوستے نے بچیاں دا نہیں سوچیا، اپنے بیوے بچیاں دا خیال نہیں رکھیا، بیوی بھی تے حضرت ابو الدحداء دی ہے جدوں اے سنیا میرے سر دا تاج اس باغ نو جنت دے بدلے بیچ کے آیا ہے، اوتھے کھلو کے اعلان کر دیا نے، رابحہ بیعو کا دحدہ مبارک ہوئے، آج تو فائدے دا سودا کر کے آیا، آج فائدے دا سودا۔ لہذا برادران اسلام اگر نیکی دا کمال حاصل کرنا ہے پھر رب دے نام تے قربان کرنا ہے۔ تیرا دتا تینو دتا تیرے اتو واریا، بس ایک کیفیت بن جائے، اسے نو انفاق فی سبیل اللہ دے نے۔